محلے کے اندر حضور تشریف لے کے آئے اس محلے ورگا کائنات کے اندر کسی دا محلہ نہیں جڑے خاندان کے اندر حضور آئے اس خاندان ورگا کسی دا خاندان نہیں اور جس شہر کے اندر اللہ دے حبیب آئے اس شہر ورگا کسی دا شہر نہیں زمانے کے اندر اس شہر جنہیں کسی دی عظمت نہیں اگلی گل سن لو میرے نبی پاک دے دادے ورگا کسی دا دادا نہیں حضور دے باپ دی شان ورگا کسی دا باپ نہیں حضور دی ماں ورگی کسی دی ماں نہیں حضور دیاں بیٹیاں ورگیاں کسی دیاں بیٹیاں نہیں حضور دے دماد ورگا کسی دا دماد نہیں حضور دے نواسیاں ورگے کسی دے نواسے نہیں حضور دے خاندان ورگا کسی دا خاندان نہیں میرے آقا دے زمانے ورگا کسی دا زمانہ نہیں اور اگلی گل بھی سن لو اللہ نے جڑی کتاب عطا فرمائی ہے حضور دی کتاب ورگی اللہ نے کسی اور نبی نو کتاب ہی عطا نہیں فرمائی فرمایا زمانے والے ہو سن لو جدوں میرے نبی دی ولادت دا ویلا قریب آیا حضور دنیا تے تشریف لے کے آن لگے نے اللہ دے پیارے حبیب دنیا تے جلوہ گری فرمان لگے نے اس ویلے اس ویلے دا انتظار کائنات دے اندر تے بڑے 100 سالاں تو ہوندا سی پیا لیکن او ویلا آیا پچھلے جمعے میں ایتھے اختتام کیتا سی تارے گئے اڈیک دے اے پو پھٹی تے چڑیاں چوکیاں درے یتیم آیا ایک کعبہ میں کیا ٹکیا اے پت ڈگ پہ تے ویکھن پوترے نو ابراہیم آیا گل ذرا محبت والی ذرا محبت دے نال سنو گے تے مزہ آوے گا محبت والی گل محبت نال سنیے تے ذہن دے اندر بیٹھ دیے اللہ دے حبیب دی جدوں جلوہ کری ہون لگی آپ دی والدہ فرماتی ہیں میں کمرے دے اندر بند میں کلی بیٹھی ہوئی ہوں سیدہ آمنہ پریشان ہو گئی ہوں پتہ تے لگ گیا کہ اللہ مینوں اولاد دین لگا ہے لیکن آپ پریشان ہو گئی ہوں اس ویلے میرے کول عورت بھی کوئی نہیں میں کلی کمرے دے اندر موجود ہوں سیدہ آمنہ فرماتی ہیں اچانک دروازہ کی ہویا میرے کمرے دی دیوار شک ہو گئی دراز قد 4 بیویاں آ گئی اپنا اپنا تعارف کران لگ پئی اپنا تعارف کران تو بعد جدوں میرے کول بیٹھیاں نے اصل حقیقت جو میں بات عرض کرنا چاہنا ہوں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں اے الفاظ میں ادا کیتے کہ اللہ دے پیارے حبیب دی جدوں ولادت باسعادت ہوئی حضور دی تو تشریف لے کے آئے تیری تے میری ایتھے ایمان دی سمجھ ہوندی ہے تیری تے میری ایمان دی بنیاد ایتھے بن دی ہے اللہ دے پاک حبیب دی اماں جان فرما دیاں نے اے دنیا والےو رب تعالیٰ نے جدوں میرے گھر چانن کیتا ہے آدھرا سیدہ آمنہ دی گل سن آپ دے گھر جدوں لال آیا آپ فرما دی نے خراجہ منی نور خراجہ منی نور میرے ول نور آیا اللہ رب العالمین قرآن کے اندر فرماتا ہے قد جاکم من اللہ نور سیدہ آمنہ فرما دی خراجہ منی نور اللہ تعالیٰ نے جنہوں لال عطا فرمایا آپ فرما دی میرا بیٹا جنہوں تشریف لے کے آیا اللہ دے پیارے حبیب جنہوں آ گئے اور نے سار سجدہ کیتا ہے اللہ دے حبیب نے سجدہ کیتا ہے اور اپنی امت دے واس امت نو یاد کیتا ہے اللہ دے پاک حبیب دے پیارے امتیو جس ویلے اللہ تعالیٰ نے لال عطا فرمایا انہوں سیدہ آمنہ کمرے دے اندر بند نے حضور دی پھوپھی جان جنہ دا نام سیدہ آتکا ہے اللہ دے پیارے حبیب دی پھوپھو جان آپ گھر دے اندر موجود نے دوڑ کے کمرے دے اندر آئیاں تے خوشی دی انتہا نہ رہی جدوں پراوان والا پتر دیندا ہے تے بہناں نوں بڑا چاہ چڑھدا ہے تین تے خاندان دے اس ویڑے دے اندر افراد موجود سن بابا جی عبد المطلب کعبے گئے ہوئے سن آپ دا ویلا صبح صبح ساری دے ٹائم آپ کعبے چلے جاندے سن جا کے کعبے دا طواف کردے سن نالے کعبے دی چار پھیرے صفائی کردے سن گھر دے اندر یا سیدہ آمنہ سن یا سیدہ آتکا سن آتکا نو پتہ لگا اللہ نے میرے ویر نو پتر دیتا ہے تے ویر تے دنیا تو ٹر گیا ہوئے لیکن اللہ نے وہ دے ویڑے دے اندر باغ لایا ہے دوڑ کے جدوں اندر آئیاں تے آ کے کہندی نے آمنہ لیا میں ذرا اپنے ویر دے بیٹے دی
زیارت کراں. اللہ تعالیٰ نے میرے ویر نو کیویں دا پتر عطا فرمایا ہے. ادھروں آتکا اندر آ گئی ہوں, ادھروں بابا جی عبد المطلب کہندے نے میں کعبے دے اندر موجود ہاں, میں حیران ہونا پیا. اگے بھی ہر روز میں کعبے وچ آندا سا, لیکن اج تے عجیب منظر ہے. کعبہ جڑا ہلن لگ پیا وے, کعبہ حرکت وچ آ گیا وے. انج لگدا ہے جویں کعبہ میرے گھر ول جھکدا جاندا. بابا جی عبد المطلب کہندے نے مینوں انج لگدا جویں کعبہ میرے گھر ول جھکدا پیا, جویں کعبہ میرے گھر ول جھکدا پیا. بابا جی مطلب تو حیران ہو گئے. اگے بھی ہر روز میں ساری دے ٹائم کعبے آنا وا, لیکن کعبہ ہلدا نہیں. آوازاں آن لگ پئیاں نے. بابا جی کادیاں آوازاں آن لگ پئیاں. آپ فرماندے نے لوگو جدوں کعبہ ہلیا ہے, کعبے دیاں دیواراں دے نال انہاں کافراں نے بت ٹنگے ہوئے سن. کافراں نے اپنے اپنے مرضی دے بت ٹنگے ہوئے سن. جدوں کعبہ ہلن لگ پیا, بت زمین تے ڈگن لگ پئے. بت زمین تے ڈگے نے, بت کیوں نہ ڈگ دے. اج کعبے نو بتاں تو پاک کرن والا دنیا تے آ گیا. حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام بت ڈگن لگ پئے. ادھر جڑا دمشق دے اندر او جڑی اگ بلدی سی پئی, جڑی کئی ہزار سال تو او شاہ نجش نے اگ بالی سی, او جڑی اگ بلدی سی پئی. بڑے بڑے نجومیاں کولوں پوچھیا گیا, اے اگ نو بڑی دفعہ بجایا گیا ہے, اے اگ نہیں بجھنی. انہیں آکھیا اگ صرف ادو بجھے گی. نجومیاں دا سردار کہن لگا او مکے دی سرزمین تے ایک اللہ دا حبیب تشریف لگے آئے گا, اللہ رب العالمین دا محبوب آئے گا, آخر الزمان نبی آئے گا. جدو آخر الزمان نبی آئے گا, جس دن او دی ولادت ہوئے گی اس دن یہ اگ بجھ جائے گی. اس تو پہلے اگ نہیں جے بجھنی. کیسر و کسرہ دے جڑے کنگرے سن اس دن ٹکے نے. جدن میرے مصطفیٰ آ گئے, کیسر و کسرہ دے کنگرے بڑے اچھے سن. بڑے بڑے فوجیاں نے زور لایا کہ کیسر و کسرہ دے کنگرے ڈگ جان. او کیسر و کسرہ او روم دا بادشاہ جنہیں روم تے یمن تے بادشاہیاں کی دیاں نے, انہیں بڑے اچھے کنگرے بنائے ہوئے سن. انہاں کیا انہاں کنگریاں اودن ڈگنا ہے جتن آمینہ دلال نے تشریف لگے ہونا ہے. اس ویلے بابا جی بھی حیران ہو گئے اے وجہ کی بنی ہے. لیکن شاعر مزید اے لکھدا ہے, آپ فرماندا ہے چار چفیرے رولے پہ گئے, چار چفیرے رولے پہ گئے. اللہ دے حبیب تشریف لگے آئے اور سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں. سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں. سونا دنیا تے آیا تے آؤندہ جنہوں پڑھ لو نال میرے نبی دی نات جنہوں نہیں آؤندہ او دیتے مجبوری ہے. جنہوں آؤندہ میرے نال پڑھ لو سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں. سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں. سونا قدم ٹکایا تے دوہائیاں پہ گئیاں. سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں. اللہ دے حبیب تشریف لگے آ گئے. آمینہ دلال آمینہ دی گودی وچ آ گئے. بابا جی عبد المطلب کہندے نے میں جدوں حیران ہویا, میرے کان دے اندر آواز آئی. گل دھیان نال سنا جے. آپ فرماندے نے میرے کان دے اندر آواز آئی, آواز آئی اے عبد المطلب پریشان نہ ہو, اج تیریاں دعاواں قبول ہو گئیاں نے. آپ فرماندے نے مینوں شک پہ گیا. میں اپنے گھر ول جدوں آیا, گھر ول آ کے جدوں میں دروازے دے اگے آیا, آواز آئی اے عبد المطلب ذرا ٹھہر جا, اجے اندر نہیں ہونا. پتہ نہیں آواز دینے والا کون ہے. بابا جی کہندے نے میرے دل دے اندر بڑا غضب ہویا. او کون ہے جڑا میرے مکان وچوں مینوں منع کرنے والا. جدوں بندے نوں اپنے گھر آن تو روک دیتا جائے تے غصہ چڑھدا ہے. میرا اپنا گھر کون ہے مینوں ڈکن والا. آواز آئی اے بابا عبد المطلب ٹھہر جاؤ, اللہ نے جڑا تانوں پوترا دیتا ہے او دی زیارت کرنے واسطے اللہ دے رحمت دے وچ آئے ہوئے. اے
بابا جی ٹھہر جاؤ بات توجہ دے نال سن لینا حضرت بابا جی اپنا ادھر جدوں گھر اندر داخل ہوئے تھوڑی جی دیر ٹھہرن تو بعد اندر گئے آپ دی پیاری بیٹی جی دا نام عاتقہ ہے تیرے تے میرے نبی دی پھپھی جان میں پہلے عرض کیتا ہے اج بھی دنیا دا رواج ہے اللہ ویراں نو پتر دے تے بہناں نو بڑا چاہ چڑھدا ہے او وکھری گل ہے اج دے اس دور وچ تو تے میں گزرنے آ پئے پر اپنی بہناں دیاں شکلاں نہیں ویکھنا چاہندے پر اپنی بہناں دے قریب نہیں جانا چاہندے اس واسطے کہ مینوں کتے باپ دی جائیداد نہ دینی پے جائے کتے بہناں نو حصہ نہ دینا پے جائے یا بہن جدوں گھر آ جائے او دے سر تے کوئی پیار نہ رکھنا پے جائے اونوں کوئی پیسے نہ دینے پے جان اس واسطے دنیا دے اندر بہن تے بھرا دا رشتہ جڑا لوکاں دا دور ہوندا جاندا ہے لیکن ازل تو لگا ہوندا ہے پیار کرنے والے محبت کرنے والے اج بھی بڑے زندہ نے اور دنیا دا رسم تے رواج کوئی بھرا اپنی بہن نال بولے یا نہ بولے اے خون دی تڑپ انج دی ہوندی ہے جدوں ویراں نو رب پتر دیندا ہے بہناں نو بڑا چاہ چڑھ جاندا ہے اللہ بیٹا دیندا ہے پتر دیندا ہے بہناں نو بڑا چاہ چڑھ جاندا ہے حضرت جناب عاتقہ اندر گئیاں جا کے کہندی نے لیا ابا جی ذرا مینوں پھڑاؤ اللہ نے جڑا تینوں لال دیتا ہے توجہ میرے وال رکھیا جے مفسرین کرام فرماتے نے سفید رنگ دا اونی کمبل سی چٹے رنگ دا کمبل سی اون دا بنیا ہویا بڑا پیارا جہا کمبل سی نرم جہا کمبل جدی اندر میرے سرکار نو لپیٹیا گیا اینی کر کے جدوں پھپھی جان نے اٹھایا مصطفیٰ نو اکھاں نہ ٹکیاں مصطفیٰ نو اٹھایا اکھاں کیویں ٹک دیاں اج دنیا دے اندر ویکھ لو اس گل نو بیبیاں سمجھدیاں نے اج جدوں بچہ دنیا تے پیدا ہوندا ہے لوکاں دا دل کردا ہے اگر پھپھی نیڑے ہوئے کوئی رشتہ دار عزیز و قربا دی کوئی بیوی نیڑے ہوئے او دا دل کردا ہے میں بچے دیاں اکھاں وچ سرما پاواں جناب عاتقہ دے دل وچ خیال آیا اللہ نے میرے ویر نو پتر دیتا تے میں چاہ کراں گی کوئی گل نہیں جے میرا ویر دنیا تے نہیں رہیا تے میں اپنے ویر دے پتر دے چاہ کراں گی انج کر کے سرمے دانی نو ہاتھ پایا سرما پان لگیاں نے مصطفیٰ نو لیکن جدوں مصطفیٰ دے چہرے تے نظراں ٹکائیاں تے ہاتھ وچوں سرمے دانی ڈگ پئی تے کیوں نہ ڈگ دی جناب عاتقہ کہندے ہیں جدوں میں انج کر کے مصطفیٰ ول ویکھیا تے مینوں انج لگا جویں سرما پا کے آیا اے تے سرما پا کے آیا ہے اکھاں وچ ایک قدرتی سرمے دی تاری اکھاں وچ قدرتی سرمے دی تاری اوے پئی کٹ دی جاندی دلانوں کٹاری زلیخا جے جا اس نو ویکھ لیندی نہ پچھے یوسف شامی دے پیندی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا حضور دی پھپھو جان فرما دیاں نے جدوں میں سرمے دی نیت کر کے نیڑے ہوئی نا تو میں ویکھیا میرے ویر دا پتر تے سرما پا کے آیا ہے حیران تے میں ہو گئی کہ تے چار رب نے آپ ہی پورے کیتے نے حضور سرما پا کے آئے نے سیدہ عاتقہ فرما دیاں نے میں چکیا مصطفیٰ نو مصطفیٰ نے جدوں ویکھیا اپنی پھپھو نو آدھ رکھت توجہ دے نال سن لے ویلا او کیویں دا ویلا ہے باہر جدوں آ کے بابا جی مطلب بیٹھ گئے چاہ دے نال بڑی ریج دے نال بڑے چاہ دے نال اللہ دے پیارے حبیب دی پھپھو جان مصطفیٰ نو لے کے اپنے ابو دے کول آئیاں بابا جی عبدالمطلب بابا جی مبارک ہوئے اللہ نے تانوں اہو جہا پوترا عطا فرمایا ہے اے اج تک کسی نو اللہ نے انج دا پوترا نہیں دیتا اے دے چہرے مبارک دے اکھاں نہیں ٹک دیاں اکھاں کیویں ٹک دیاں سن میرے اللہ دا قرآن نال فرماندا ہے والضحیٰ واللیل اذا سجا کیویں ٹک دیاں میرا اللہ فرماندا ہے انہی دا میں کسی نو ہور نو بنایا ہی کوئی نہیں اینا حسن کسی نو عطا ہی نہیں فرمایا اور رات جڑی ہے او ایک عجیب جئی رات سی جڑی
مکے دے اندر گزری ہے. توجہ ذرا میرے وال رکھیا جے. عجیب جہی رات سی جڑی مکے دے اندر گزری ہے. بابا جی عبد المطلب نے جدوں ویکھیا آپ فرماندے نے جڑیاں خبراں میرے کنا وچ آوندیاں سن پیاں اللہ سونیا او خبراں سچ ہو گئیاں. خبراں پیاں آوندیاں سن. آؤ میرے مصطفیٰ دے دیوانیاں تے مستانیاں مصطفیٰ دے پیار کرنے والے ہو. جڑی رات حضور آئے مکے دے اندر اس رات کئیاں نوں فائدے ملے, کئیاں بیماراں نوں شفاواں ملیاں. جدے وچوں عبادہ بن بغی دی بچی دا میں واقعہ عرض کردا جاواں. عبادہ دی بچی جڑی ہے او کئیاں سالاں تو اپنی چارپائی تے لیٹی ہوئی سی. جدے پیر کم نہیں سن کردے, جدے ہاتھ کم نہیں سن کردے, اودیاں لتاں کم نہیں سن کردیاں. علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ فرماندے نے ہر روز کی کردی سی او بچی اپنے باپ نو کہندی سی ابو جی, اپنے ویر نو کہندی سی میری چار پائی چک لو ذرا مینوں چھت دے اوتے لٹا کے آ جاؤ. جدوں صبح ہوندی سی اودی چار پائی چکدے سن, چھت دے اوتوں زمین تے لے آوندے سن. او اپنی بیٹی دی بات اس واسطے مندے سن کہ او پیراں تو مزور سی, اٹھ کے چل نہیں سی سکدی. جس ویلے چھت دے اوتے لیٹی ہوئی ہے عبادہ دی بچی اس رات منظر ویکھیا. او فرماندی ہے میں چار پائی تے لیٹی ہوئی ہوں, اچانک میں ویکھنی کدی آسمان وال نور جا رہا ہے, کدی آسمان وال نور زمین وال آ رہا ہے, کدی زمین وال نور آسمان وال جا رہا ہے, کدی آسمان تو نور زمین وال آ رہا ہے. دنیا تے اپنی ستی پئی ہے چار پائیاں تے, پر بیماراں نوں رات نیندر نہیں آندی. اوے بیمار ساری ساری رات جاگ دے نے, بیمار بیچارے سوندے نہیں, تندرست آرام دی نیند سو جاندے نے. او بچی بیمار سی ساری رات جاگدیاں گزر جاندی سی, لیکن اس دن انہیں عجیب منظر ویکھیا. کدی نور آسمان وال جاندا ہے, کدی آسمان و زمین وال آندا ہے. اس ویلے آکھن لگی نیلی چھت والیا سونیا ربا زمین و آسمان نو بنان والے آؤ, نیلی چھت والے آؤ. اے ویلا مینوں انج لگدا پیا ویلا کوئی برکتاں والا ہے, اے ویلا کوئی رحمتاں والا ہے, اے گھڑیاں کوئی بڑی قبولیت والیاں نے. یا اللہ جے تینوں ایڈیاں پیاریاں گھڑیاں نے, اے شان والیاں گھڑیاں نے اللہ سونیا, کیونکہ اس بچی نو اے تے پتہ نہیں سی کہ اس واسطے نور آسمان تو زمین وال آ رہا ہے, زمین تو آسمان وال جا رہا ہے. اے تے انہوں پتہ نہیں سی کہ حضور دی ولادت ہون لگی ہے, لیکن وہ تے نور وال ویکھ کے اپنے رب نو کہندی ہے بھئی اللہ سونیا میرے سونیا مالکا اے جے ویلا تینوں بڑا پیارا ہے, اس ویلے دے صدقے منوں شفاعت عطا فرما. اپنے رب دی بارگاہ دے اندر علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ آپ نے یہ واقعہ لکھیا ہویا ہے. آپ فرماندے نے جس ویلے اس بچی نے یہ دعا کی تھی اللہ تعالیٰ نے او دے ہاتھ بھی درست فرما دیتے, او دے پیر بھی درست ہو گئے, ادھروں کملی والے آ گئے, ادھروں اللہ دے حبیب تشریف لے کے آ گئے, ادھروں بچی دے ہاتھ بھی ٹھیک ہو گئے. انہیں جدوں اپنے پیراں وال دھیان ماریا او دے پیر بھی ٹھیک ہو گئے, اپنے ہاتھاں وال دھیان ماریا او دے ہاتھ بھی ٹھیک ہو گئے. او جڑا باپ تے ویر صبح او دی چار پائی چک دے سن, انہوں چھت دے اتے جا کے رکھ کے آ جاندے سن, پھر او دی چار پائی چک دے سن, انہوں لے آ کے ویڑے وچ رکھ لیندے سن. اس دن عجیب منظر ہویا, عجیب گل ہو گئی, عجیب منظر ہو گیا. اب باپ بھی ویڑے دے اندر ہے, ویر بھی گھر دے اندر نے, باپ بھی گھر دے اندر ہے. او بچی سیڑھیاں تو یا پئی ٹردی ہوندی ہے پئی. باپ بڑا حیران ہو گیا, باپ اپنی بیٹی نو پوچھتا بیٹی یہ کی ہویا, باپ حیران ہو گیا بلکہ خوشی دے آنسو آ گئے. باپ ویکھن گئے تے میری او دھی ہے جڑی اٹھ کے کھلو نہیں سی سکدی, اے اپنے آپ سیڑھیاں اتر کے تھلے پی ہوندی ہے. پتر تینوں کی ہویا ہے؟ او آ کے باپ نو جفا مار کے کہندی ہے ابا جی پتہ تے مینوں بھی نہیں کی ہویا ہے, پر ایک گل ضرور یاد ہے, آسمان وال کدی نور جاندا سی کدی زمین والے آندا سی, تے میں رب دی بارگاہ دے اندر دعا منگی ہے, میری دعا فوراً قبول ہو گئی.
پتہ لگا جدو دن چڑھیا فجر ہو گئی پتہ لگا بابا جی عبدالمطلب نو اللہ نے پوترا دیتا ہے جدی دنیا مبارکہ دیں دیئے پئی اور پوترا انجدہ آیا ہے آج تک رب نے کسی نو انجدہ پوترا نہیں دیتا تے پھر بے ساکھتا انہاں ایک گل کہی ہوئے گی اور سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا پڑھ لو میرے نبی دی نات جے سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ سونا میرا سونا زبانہ سلامت رکھے جڑے میرے نبی دی ولادت دی نات پہ پڑھ دے ہو سونا دنیا تے آیا تے سونا دنیا تے آیا تے دہائیاں پہ گئیاں او سونا قدم ٹکایا تے دہائیاں پہ گئیاں سونا قدم ٹکایا تے دہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں اللہ دے پیارے حبیب جنہوں جلوہ کری فرمائی حضور لاجپال کریم آقا دے پیارے غلاموں میرے تے تیرے آقا حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جنہوں دنیا تے تشریف لے کے آئے آپ جنہوں دنیا تے آئے اور بیگانیاں نو کنے فائدے ہوئے نے بیگانیاں تے رب نے کنے کرم فرما چھڑے تقریر پڑھانا لایا ہے تینوں یہ ویکھو جلسے دا اعلان ہے تینوں تقریر کر لیں تو پھر میں اعلان کر دیا یہ کوئی ایڈا بڑا ضروری ہے کہ میں تقریر چھڑا تو جلسے دا پہلو اعلان کرا ہے کمال بندے یار میں کہا پتہ نہیں کہاں رکا آ گیا بعد اعلان کر لینے جمعے چ اعلان کرنا ہے کہو ذرا سبحان اللہ اللہ دے پیارے حبیب دے غلاموں لجپال کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی جنہوں ولادت با سعادت دا ویلا قریب آیا ولادت ہو گئی کائنات دے اتے روشنائیاں ہو گئیاں کائنات دے اتے روشنائیاں ہو گئیاں اور قیامت تک وہ دی رات دنیا تے دوبارہ نہیں آنی جڑی رات اللہ دے حبیب جلوہ کری فرمائی تے دنیا نو اللہ نے کنیاں شانہ عطا فرما جڑیاں اللہ کریم نے کنیاں عظمتیں عطا فرمائیں اور کنیاں شانیں عطا فرمائیں اور میں بات پہ کردہ سا پہ آؤ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پھوپھو جان آپ نے دل وچ جو سوچیا کہ ایک سرما پا کے آیا ہے اللہ رب العالمین نے چاہ آپ پورے کیتے میں چاہ آپ پورے کیتے میں آج جڑا دنیا دے ملا ملوانا حضور نو اپنے ورگا کہندا ہے اٹھا دنیا دی کوئی تفسیر کہ میرے نبی نو ولادت تو بعد غسل نہیں دیتا گیا میرے نبی نو ولادت تو بعد غسل
غسل نہیں دیتا گیا، حضور نو ولادت تو بعد سرما نہیں پایا گیا، حضور نو ولادت تو بعد کوئی اس قسم دی چیز ظاہر نہیں ہوئی جڑی عام بچیاں نو ظاہر ہوندی ہے۔ اوے اصل گل ہے تیرے تے میرے نبی آمنہ دی گودی وچ جلوہ گری فرمائی ہے، جدوں اللہ دا حکم ہویا ہے ادوں جلوہ گری فرمائی ہے۔ میرے نبی دا نور تے اللہ نے ازل تو پیدا فرمایا ہویا، او تے اللہ دا حکم ہے۔ حضور سیدہ آمنہ دے ویڑے وچ آ گئے اور کہ گھر وچ اے آمنہ دے اے رنگ لایا نور نے، کہ گھر وچ اے آمنہ دے اے رنگ لایا نور میں، مٹ گئی ظلمت جدوں جلوہ دکھایا نور نے۔ اللہ دے حبیب جی نے جلوہ گری فرمائی، اے آپ دے دادا جی دا بیان ہے، کوئی نہیں مندا تے نہ مننے۔ آپ دے دادا جی کہندے نے میرے پتر دی ولادت دا جدوں ویلا قریب آیا اس ویلے بت خانے وچوں بت ڈگے نے، بت بھی ڈگے نے، کعبہ بھی ہلیا ہے۔ پھر بابا جی فرماندے نے جدوں میں اپنے پوترے دی صورت ویکھی ہے، جدوں پوترے دا مکھڑا ویکھیا ہے، دنیا دے سارے دکھ بھول گئے، اپنے پوترے دی صورت ویکھی ہے۔ اور میں اپنے عقیدے نال گل کرن لگا وا، اے میرے عشق دی آواز ہے، اے میرے عقیدے دی آواز ہے۔ جدوں کسے دادے نوں اللہ پوترا دیندا ہے اونوں پہلی دفعہ اپنی گودی وچ چکدا ہے، میرا ایمان کہندا ہے اے بابا جی عبدالمطلب زمین و آسمان دے اللہ نے جنیاں مخلوقاں بنائیاں نے ساریاں مخلوقاں نال کر دیاں ہون گیاں، اے بابا جی عبدالمطلب اینج کر کے جنہوں پوترے اپنے نو سینے لا کے حضرت عبدالمطلب نے اپنے پوترے نو بوسا دیتا ہوئے گا۔ حضرت بابا جی عبدالمطلب سرکار دا منہ مبارک چومیا ہوئے گا، چہرہ مبارک دادے نے چومیا ہوئے گا۔ واہ بابا عبدالمطلب تیریاں عظمتاں تو قربان جاواں، تیریاں شاناں تو قربان جاواں۔ بابا جی عبدالمطلب نو تے اللہ نے انج دا پوترا عطا فرمایا ہے جڑا بے مثل و بے مثال ہے، جڑا بے مثل و بے مثال ہے، جڑا بے نظیر ہے، جڑا انج دا اللہ نے پوترا عطا فرمایا ہے۔ آج تک پوری دنیا کے اندر آدم علیہ السلام تو لے کے بابا جی عبدالمطلب تک، بابا جی عبدالمطلب تو لے کے قیامت تک اللہ انج دا پوترا کسی نو عطا ہی نہیں کرنا جڑا اللہ نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نو جس گھر تے آپ نے جلوہ گری فرمائی۔ آ مسلماناں انہاں دی شاناں دا اندازہ کون کر سکدا ہے جنہاں دے ویڑے آمنہ دے لال تشریف لے کے آ گئے۔ اے تے اللہ دا ربیع الاول دا ربیع الاول دا مہینہ ہوئے تے بولی جی مرحبا، ایڈا لمحہ کوئی کام کوئی نہیں کہ جڑا تانوں اینی واہ پی گئی کہ جنہیں تانوں ٹھنڈیاں کر چھڑیا ہے۔ حضور دی آمد دا مہینہ ہے، ولادت با سعادت دا مہینہ ہے۔ وہ قاری صاحب نعرہ مار دینے بعد وہ کلہ آواز اچھا نکلن دیا حضور کی آمد تے گج کے کیا کرو مرحبا۔ آج ختم نبوت دے کتے نہ پھونک دے جے ساڈے وچ اے طاقت ہوندی تے آج کتے ختم نبوت والا ہاتھ نہ وداندے۔ اللہ دی قسم اگر ساڈے وچ ایمانی جذبہ ہوندا تے اسی تے گروپاں وچ وٹ گئے ہاں، اسی تے پیر پرست ہو گئے، سیدھی گل لے اسی تے گروپاں وچ وٹ گئے تاں جنوں مرضی گرے بنوں پھڑ کے او اندر دئی پھردے نے۔ اج ساڈے وچ جذبہ ہوندا نا سرکار دی محبت دا، کسے دی جرت نہیں سی کوئی اکھ بھی میلی کر کے ویکھ جاندا۔ حضور دا جدوں نعرہ وجدا تے ایمان دا جذبہ وکھایا کرو کہ اسی کملی والے دے غلام بیٹھے ہوئے ہاں۔ اصل گلنا انہیں یقین جانو
ساڑیاں کمزوریاں انیاں کو ہو گئی ہیں کہ جڑا مرضی جنوں مرضی جدے والے مرضی چک دے تے چل اللہ دی سپرد۔ اگر ساڑے وچ اے ہوئی غیرت ایمانی دا جذبہ جاگے اسی اس اللہ دے پیارے حبیب دی گل کریں اما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ رب العالمین نے سانو جڑا رسول عطا فرمایا ختم نبوت دا تاج پا کے آیا اج دنیا دے اندر کوئی کتا ادھر انگل بھی نہ کردا اگر ساڈے وچ جذبہ ایمانی ہوندا اسی اپنی لڑائیاں تے بڑیاں لڑنے ہاں اپنے گھراں دی لڑائیاں بڑیاں لڑنے ہاں اپنے گھراں دے سانو فکر بڑے پے گا جتھے اساں نہیں رہنا اپنی بلڈنگاں دے سانو فکر بڑے پے گا جتھے اساں نہیں رہنا لیکن اس گل دا سانو فکر کوئی نہیں جڑا رب نے سانو رسول عطا فرمایا ہے او تے ختم نبوت دا تاج پا کے قیامت آ سکتی ہے پر میرے نبی تو بعد کوئی دوسرا نبی نہیں آ سکتا۔ اور یہ پوچھ ہونی جے پاویں جڑی مرضی پارٹی دا کوئی بندہ وچ بیٹھا ہے مینوں کوئی ڈر نہیں آیا کسے دا جڑی مرضی پارٹی دا ہے آ جڑے انہاں نوں موہراں لاندے ہو نا ٹکا ٹکا کے یہ پوچھ ہونی ہے تانوں میرے نبی دی ختم نبوت تے ڈاکا مارن والے نو اپنا ایمان دیندے ہو ووٹ دیندے ہو تانوں پوچھ ہونی ہے حضور دی ختم نبوت تے ڈاکا مارن والے نو تو ووٹ دیندا سیں دنیا دی نالیاں بنان دی ویڑے بنان دی خاطر اپنے مکان تے سیدھے کرن دی راہ سیدھے کرن دی خاطر دنیا تے تھانیاں تو بچن دی خاطر ووٹ دیندا سیں او کسے مصطفیٰ دے غلام نو نیڑے لاندو کسے حضور دے نوکر تے کمی تے عالم دین دا پلہ پھڑ دو اللہ دی قسم اج جنوں مرضی چوک کے تھانے نہ دین دے بلکہ تہاڈیاں غلامیاں کر دے تسی آپ غلامیاں کر دے پھر دے ہو اسی تے مصطفیٰ دے انہاں صحابہ نو منن والے ہاں وہ بھی ساڈے وانگو بندے سن کیوں جی ماسٹر ظفر اقبال صاحب ساڈے وانگو بندے سن جڑے انج کر کے گھوڑے لے کے گئے سن تے دریا نے راہ چھڑ دیتا سی ساڈے وانگو بندے سن جڑے 313 آئے سن تے ہزاراں نو بھجا کے رکھ دیتا سی انہاں دا اپنا اندر قائم سی اسی اندروں مضبوط نہیں ہوندے پے اگر اج بھی اندروں مضبوط ہو جائے تے اللہ دی قسم ہر میدان وچ کامیابیاں اللہ تعالی فرمائے ساڈیاں کو بندے سن وہ بھی ساڈیاں کو بندے سن جنہاں دا دریا راہ چھڑ دیندا سی اسی صرف ادو اتے اتے لئی پھرنے ہیں تھلے نہیں جاندے پارٹیاں چ وٹ گئے اسی گروہاں وچ وٹ گئے حضور دی ختم نبوت دا معاملہ آوے سو جانے اج ساڈے باپ نو کو گال کڈے اللہ دی قسم جڈا مرضی نلائق پتر ہوئے او دا دل کردہ میں دے گل لگ کے مر جا انہیں میرے پیو نو گال کڈیے کیوں کڈیے میں دے گل لگ کے مر جا اوے میرے نبی پاک دی شان تو دنیا دے لکھا تے کروڑا باپ قربان حضور دی شان دا معاملہ آوے تے تیری غیرت نہیں جاگ دی کہ اللہ دے نبی دی عزت دا معاملہ ہے ختم نبوت دا معاملہ آوے اوتھے تینوں غصہ نہیں ہوندا اوتھے تینوں غیرت نہیں جاگ دی ہاڈا ایمان اے ہونا چاہیے جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت حضور دی ناموس رسالت ول ختم نبوت ول جیڑا انگل کرے او دی کٹ کے رکھ دیو جیڑا زبان تو پکے کٹ کے رکھ دیو کیونکہ اساں نبی پاک دا کلمہ پڑھیا ہویا ہے دیکھو اسی بس نعریاں تک نہ رہیے اسی بس زبان تک نہ رہیے عمل کر کے بکھائیے کسے بھی نیک بندے عالم دین دا پلہ پھڑ لو اللہ دی قسم پار لگ جاؤ گے اسی ادوں دے تباہ ہوئے ہیں جدوں دا اسی آکے چھوڑو پرا مولویاں اپنا رہن دے مولویاں اسی آپ بڑے سیانے ہیں تباہ ادوں دے ہوئے ہیں ایک نکی جی مثال میں اپنا میرا ٹائم بھی ہو گیا ہے ملک دی حفاظت کرنے والا بلے بلے ہو سکتا ہے نہ سمجھ آوے میں چھوٹی جی گل سمجھا دیاں اے محلہ غوثیہ پارک دے 2-4 جنہیں بازار نے ہر بازار دے اتے پہرے دار کھلوتا ہوئے او دے ہاتھے چ گن ہوئے بارش ہوئے می ہوئے نیری ہوئے دھوپ ہوئے چھاں ہوئے او پہرے دار کھلوتا ہوئے اگر اسی انہوں اگنور کرانگے انہوں جیڑا پہرا ساڑے واسطے دین واسطے کھلوتا ہے تے تباہ ہو جاوانگے اگر انہوں اگنور کرانگے تے تباہ ہو جاوانگے
اگر او دے وال غور کرانگے تے بچ جاوانگے تے دین دے پہرے دار جے علماء جن نے انہاں تو مکھ موڑیا ریا ککھ نہیں دین دے پہرے دار نے اور جیڑا انہاں دے ول غور کرے گا تے تابعداری کرے گا دنیا دے ہر میدان وچ اللہ کامیابیاں عطا فرما دے گا۔ اور یاد رکھنا میرے پیارے آقا حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت ہے اس تو پہلے بھی بڑے ڈاکے وجے نے اے کو ہن نویں حکومت نہیں آئی کہ جڑی ڈاکے مار دی پھر دیے کتنے مرزا قادیانی نو کدے انہاں نو کدی کوئی کسے پروٹوکول دے کدی کسے پروٹوکول دے کدی کسے پروٹوکول تے لیا کے بٹھا رہے نے اور کئی عزتاں دتیاں جا رہی نے اے وہی مرزا کتا تے کانا جڑا گٹر وچ مریا سی اج اونوں نبی من کے او دے منن والیاں نو اج انہاں نو کئی عہدے دیتے جا رہے نے اگر اللہ دی عزت دی قسم ہے اے نہ تو انہوں پوچھیا گیا تے میں نے اتھے حشر والے دن کھڑا کر کے جو سزا دے لیا جے پوچھیا جانا تو انہوں کہ تسی اس وزیر اعظم نو من دے سو جیڑا مرزا قادیانی ختم نبوت تے ڈاکہ مارنے والے دا ساتھ دے دے سو یا انہوں من دے سو انہوں او دے نال چل دے سو جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے ڈاکے ماردا سی اور دنیا دی تے گل ایک پاسے مر جانے سا لکھا جنازے پڑھ کے انہیں سانو اثر نہیں ہوندہ اے تے سانو فکر ہی کو نہیں اساں بھی مر جانا ہے اسی یہی فکر لئی پھرنے آ کہ بس اپنا بازار بنوا لو گلیج پیسی پوا لو اگر کسی ایم پی نہ لگو کہ تھانے ہو چھڑا لو اور ایتھوں تے تینوں چھڑا لینا ہے تینوں قبر وچ کون چھڑائے گا تینوں حشر وچ کون چھڑائے گا اوتھے ایم پی نو پوچھنے دا حال کی ہونا ہے تینوں کون چھڑائے گا اے بڑی ضمنن گل میری ریکارڈ ہو رہی ہے میں ذمہ دار ہاں اللہ دی عزت دی قسم چوک کے کہنا اوتھے امیر اونے ہونا ہے جدے عمل چنگے ہون گے اوتھے امیر اونے ہونا ہے جدے عمل چنگے ہون گے امیر او ہوئے گا اے دنیا دی عمارت مار پیر تو جتی تو پرا سٹ دنیا دی دولت پاسے سٹ امیر اونے ہونا ہے جدے عمل چنگے ہون گے جڑا حضور دی غلامی دے اندر جائے گا اے دیکھو اگلا ان جمعہ ساڑھا موضوع ہے سیدہ حلیمہ دا کہو سبحان اللہ ایک غریب جیا کرانا تے پتے درختان دے کھا کے بچے پال دی سی تے میرے مصطفیٰ دی نسبت آئی تے اممہ حلیمہ دے پال جالو پہنے انشاءاللہ تنہوں مزہ آئے گا